باب نے جہاد کرن دی فضیلت تے قرآن مجید دی آیات سماعت فرمائیاں سن۔ آج بھی الحمدللہ اس جمعۃ المبارک دے موقع تے جہاد دی فضیلت اور جڑے جہاد کرن والیاں دے نال تعاون کردے نے انہاں دی فضیلت اور نبی کریم علیہ السلام دے صحابہ دا جذبہ جہاد اور شوق شہادت انشاءاللہ آپ احباب اے سماعت فرماؤ گے۔ میرا ذہن تو ایس ہی کہ میں آج دے اس جمعے دے اندر صرف جہاد دی فضیلت دے بارے عرض کردہ اور نبی کریم علیہ السلام دے صحابہ کرام دا جڑا جذبہ جہاد اور شوق شہادت ہے اس موضوع میں اگلے جمعۃ المبارک پہ بیان کردہ۔ تو پھر یہ بھی بات ذہن وچ آ رہی سی کہ چونکہ قربانی دے ایام قریب نے تو حضرت سیدنا ابراہیم علیہ السلام دا واقعہ جڑا ہے وہ بھی بیان کرنا چاہیے۔ تو انشاءاللہ حضرت سیدنا ابراہیم علیہ السلام دا مختصر واقعہ اگلے جمعے کریں گے۔ تو آج جہاد دے بارے آپ احباب دے نال میں چند گلاں کرنی ہیں۔ رب العالمین نے قرآن مجید فرقان حمید وچ ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اصبروا، فرمایا اے ایمان والیو صبر کرو، اے ایمان والیو صبر کرو، اور فرمایا وَصَابِرُوا وَرَابِطُوا، فرمایا ایسے صبر دے وچ ایسے صبر دے وچ فرمایا سرحد تے جا کے نا سرحد تے فرمایا پھر اسلامی ملک دی نگہبانی کرنی ہے۔ اسلامی ملک دی پہلے کی فرمایا سمجھے آجے، فرمایا ایمان آلے صبر کرو، صبر دا دامن نہیں چھڑنا۔ اے تاں فرمایا جہاد کر دیاں تو آنو کوئی تکلیف آوے، پریشانی آوے، مصیبت آوے، کوئی دکھ آوے، کوئی تکلیف ہوئے، اے نہیں کہ تکلیف آئی تے آکے نہیں جی میں گھر چلا ہوں۔ اللہ فرمائے انج نہیں کرنا۔ اللہ نے صبر دی تلقین پہلے کیتی ہے قرآن پاک دے اندر، فرمایا ایمان آلے صبر کرو، جہاد کر دیاں تکلیفاں وچ صبر کرنا ہے، اور فرمایا ایسے صبر دے وچ ہی فرمایا صبر کر دیاں کی کرنا ہے، نالے صبر بھی کرنا ہے، نالے سرحد دے اتے کھلو کے اسلامی ملک دی حفاظت بھی کرنی ہے۔ اے قرآن ہے، اسلامی ملک دی حفاظت کرنی ہے۔ رب کائنات سانو قرآن دے اندر حکم فرما رہے ہیں، فرمایا صبر بھی کرنا ہے تے اسلامی ملک دی حفاظت بھی کرنی ہے۔ لہذا جیڑے ساڑے مجاہد فوجی پرا آرمی والے پاک آرمی سرحداں تے کھلو کے پیرا پہ دے رہے نے، وہ ایویں نہیں پیرا دے رہے، وہ رب دے قرآن تے عمل پہ کر دے رہے، رب دے قرآن تے عمل پہ کر دے نے۔ اور دیکھو نا جیڑا سرحد تے جا کے پیرا دے وے، اجے جنگ شروع نہیں ہوئی، جنگ شروع نہ ہوئی ہوئے، دشمنہ دے نہ لڑائی جھگڑا اجے نہ ہویا ہوئے، فرمایا صرف پیرا دے رہے ہے۔ کی کر رہے ہے؟ پیرا دے رہا ہے، اور دشمن والا اپنی نظر رکھ کے کھلوتا ہے کہ دشمن کتے حملہ نہ کر دے وے، پیرا دے رہا ہے۔ تے رب کائنات نے جہاد کرنا تے ایک پاسے رہ گیا، رب نے پیرا دین والے دی بڑی فضیلت بیان فرمائی ہے۔ اللہ تعالیٰ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ
پہلی حدیث پاک سنو، نبی کریم علیہ السلام نے فرمایا جدو بندہ فوت ہو جاتا ہے وہ دے اعمال منقطع ہو جاندے ہیں، نہ نماز پڑھدا ہے تے نہ ثواب ملدا ہے، نہ بندہ روزہ رکھ سکتا ہے تے نہ وہ ثواب ملتا ہے۔ ایک اور حدیث پاک دے تین عملوں کا ذکر ہے، وہ حدیث ہو رہے ٹھیک ہے، بندہ فوت ہو جائے نہ حج کردا ہے تے نہ حج کرن دا ثواب لبدا ہے۔ فرمایا بندہ فوت ہو جائے تے ہر عمل منقطع ہو جاتا ہے، کسے عمل دا نہ وہ کر سکتا ہے نہ وہ ثواب انہوں پہنچتا ہے۔ لیکن حضور نے فرمایا جیڑا رب دی راہ وچ پہرا دین والا بندہ ہے نا، حضور فرمایا جیڑا پہرا دین والا ہے نا، پہرا دین والا، فرمایا او دا ثواب انہوں قیامت تک ملدا رہندا ہے، او دا ثواب انہوں قیامت تک پہنچدا رہندا ہے۔ اور دوسری حدیث پاک نبی کریم علیہ السلام نے فرمایا جیڑا ایک رات پہرا دے وے، توجہ کریا جی، جیڑا ایک رات پہرا دے وے اسلامی سرحد تے، جنگ نہ لڑے، جنگ لڑنا تے بعد دی گل ہے، فرمایا صرف پہرا دے وے، حضور فرمایا جیڑا ایک رات پہرا دے، ایک دن پہرا دے وے، ایک دن، تو حضور علیہ السلام نے فرمایا اللہ اس بندے نو جہنم تو 7 خندقاں دے برابر دور کر دیتا ہے۔ اللہ پاک خندق کہندے ٹوئے نو، وڈا سارا ٹویا کڈیا ہوئے انہوں کی کہندے نے خندق۔ فرمایا رب کائنات اس ایک دن پہرا دین والے بندے نو جہنم تو 7 خندقاں دور کر دیندا ہے۔ سونیا 7 خندقاں؟ فرمایا ہاں۔ آقا ایک خندق کڈی کو وڈی، ایک ٹویا کڈا وڈا؟ فرمایا ایک ٹویا ایڈا وڈا ہوئے کہ 7 زمیناں تے 7 آسماناں دے برابر، 7 انہیں ویکھو نا، پہلی زمین ہے تھلے 7 زمیناں، پھر آسمان پہلا یہ 7 آسمان، کنا فرق بن جاتا ہے، کنا فاصلہ بنتا ہے۔ پیارے کریم آقا علیہ السلام نے فرمایا 7 آسمان تے 7 زمیناں دے درمیان جتنا فاصلہ بنتا ہے، اینا فاصلہ ایک خندق دا ہوئے، اینا فاصلہ ایک خندق دا ہوئے، تے فرمایا 7 خندقاں، اندازہ لاؤ کنا فاصلہ بنے گا۔ فرمایا اینا فاصلہ ایک خندق ہوئے تے 7 خندقاں رب کائنات اس بندے نو جہنم تو دور فرما دیتا۔ تیسری حدیث پاک پیارے کریم آقا علیہ السلام نے فرمایا جیڑا ایک کڑی اللہ دی راہ وچ پہرا دے وے، اسلامی سرحد تے جیڑا ایک کڑی پہرا دے وے، ایک کڑی تو مراد ایک گھنٹہ، ایک لمحہ، ایک کڑی جیڑا اسلامی سرحد تے رب دی راہ وچ پہرا دیندا ہے، میرے کریم آقا علیہ السلام نے فرمایا انہوں اللہ تبارک و تعالی اجر کتنا عطا کر رہا جڑا ایک گھنٹہ پہرا دے وے۔ فرمایا شب قدر دے وچ حجر اسود دے کول کھلو کے نفل پڑھن نالوں زیادہ افضل تے اعلیٰ تے بہتر ہے۔ شب قدر دے اندر عام رات نہیں، شب قدر دے بارے حضور فرما رہے ہیں، لیلۃ القدر دے بارے فرمایا ہے، اور لیلۃ القدر دی کتنی شان ہے، قرآن وچ تساں سندے رہندے ہو، لیلۃ القدر خیر من الف شہر، فرمایا لیلۃ القدر او ہے جڑی 1000 مہینیاں دے نالوں افضل اعلیٰ تے بہتر رات ہے۔ فرمایا لیلۃ القدر ہوئے تے بندہ کھلوتا ملے گلشن مدینہ مسیتے نہیں، بادشاہی مسجد نہیں، داتا صاحب دی مسیتے نہیں، فیصل مسجد دی گل نہیں کیتی، فرمایا لیلۃ القدر ہوئے تے بندہ حجر اسود دے کول کھلو کے نفل پڑھے، حجر اسود دے کول خانہ کعبہ دے کول کھلو کے نفل پڑھے، فرمایا اس بندے دا ایک کڑی اسلامی سرحد تے پہرا دینا او لیلۃ القدر وچ حجر اسود تے کول کھلو کے نفل پڑھن والے نالوں افضل اعلیٰ تے بہتر ہے او بندہ۔ کتنا بڑا اجر ہے جیڑا بندہ ایک کڑی اسلامی سرحد تے پہرا دے وے، اپنے ملک و قوم دی حفاظت کرے، جیڑا ایک دن پہرا دے وے، رب انہوں تے اتنیاں عظمتاں انہاں ثواب تے اجر عطا فرماندا ہے، تے جیڑا 1 سال پہرا دیندا رہے، جیڑا 26 سال پہرا دیندا رہے،
جیڑا سارا سال ساری زندگی اپنی زندگی اسلامی سرحد تے پیرا دیندیاں گزار دے وے، رب کائنات اس نو کتنا کو اجر عطا فرماتا ہوگا۔ آگے ایک اور حدیث پاک سماعت فرماؤ، چوتھی حدیث پاک نبی کریم علیہ السلام نے فرمایا ایک رات خوف والی جگہ تے جتھے بندے نو یقین ہوئے کہ میں جاواں گا، دشمن حملہ کرے گا، میں شہید ہو جاواں گا، میرے واپس مڑن دا چانس ہون کوئی نہیں، پر میں ایسی خوف والی جگہ تے جیڑا بندہ ایک رات پہرا دیندا ہے، ایک رات پہرا دیندا ہے، میرے کریم آقا علیہ السلام نے فرمایا شب قدر نالوں افضل اعلیٰ تے بہتر ہے۔ ایک پاسے 1000 مہینے دے نالوں افضل رات لیلۃ القدر ہے، اور دوسرے پاسے اور رات ہے کہ جس رات اس مجاہد نے اسلامی سرحد تے پہرا دیتا، فرمایا اے لیلۃ القدر نالوں اس مجاہد دی رات افضل تے اعلیٰ تے بہتر ہے۔ اتنا بڑا اجر ہے اسلامی سرحداں تے جیڑا پہرا دیندا ہے اونوں اللہ پاک اتنا اجر عطا فرما رہے ہیں۔ تو اندازہ کرو جیڑا پہرا دے رہا ہے اونوں اللہ پاک اتنا اجر عطا کر رہے ہیں، تے جیڑا دشمن دے سامنے جا کے میدان جنگ وچ جا کے لڑدا ہے، جہاد کردا ہے، ایمان نہ دسیا جے رب اونوں کنیاں کوئی عزتاں تے برکتاں عطا فرمائے گا۔ جے سمجھ آ رہی ہے تو پھر آکھو ذرا سبحان اللہ، ایک باری پھر کہہ دیو، ایک باری پھر محبت نہ فرماؤ سبحان اللہ۔ میرے پیارے کریم آقا علیہ السلام نے فرمایا، یہ ساری حدیثاں میں عام کتاب چوں نہیں پڑھ رہا، کوئی ناول ڈائجسٹ یا اخبار چوں پڑھ کے نہیں میں آیا، یہ ساری حدیثاں الترغیب و الترہیب حدیث سی کتاب ہے، میں اس کتاب دے وچوں یہ حدیثاں پڑھنا وہاں پیا، ٹھیک ہے، جلد نمبر بھی میرے کو سامنے لکھیا پیا ہے، صفحہ نمبر بھی ہے، لیکن میں اگر جلداں صفحہ نمبر 10 رہا گل اور لمبی ہو جائے گی۔ میرے پیارے کریم آقا علیہ السلام دے غلاموں، نبی پاک علیہ السلام نے فرمایا 2 اکھاں نو اللہ پاک عذاب نہیں دے گا، 2 قسم دیاں اکھاں، فرمایا ایک اکھ او جڑی خوف خدا وچ رون والی ہوئے، یہ مطلب ہے نہیں صرف اکھ نو عذاب نہیں ہوئے گا یا جہنم وچ نہیں جائے گا، اس تو مراد سارا جسم ہے، فرمایا ایک آنکھ ہو جڑی خوف خدا وچ رون والی ہوئے، دوسری آنکھ او جڑی رب دی راہ وچ پہرا دین والی ہوئے، جڑی رب دی راہ وچ پہرا دین والی ہوئے۔ اللہ دی بارگاہ دعا کرو اللہ پاک ساڑا دل نرم کر دے تے سانو آنکھ او عطا فرمائے جڑی رب دی راہ وچ، رب دے خوف وچ اور رب دی محبت دے اندر رون والی آنکھ ہوئے۔ بولو ذرا، رون والی اکھ اللہ پاک عطا فرما دے وے، جدو دل بندے دا نرم ہوئے تے پھر رونا آ جاندہ ہے، دل سخت ہوئے تے پھر کدی رونا نہیں آیا۔ تے عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ کے تعالیٰ علیہ آپ نے بھی فرمایا رونا دل دی میل گواوے اتے بچھڑے یاری ملاوے رومن دھومن والا یارو کدی دوزخ مول نہ جاوے والا بندہ رب کائنات دی بارگاہ دے اندر مقبول ہوتا ہے، رون والا بندہ اللہ پاک نو بڑا پسند ہے، جیڑا رب کائنات دی محبت دے اندر روئے، جیڑا خالق کائنات دے خوف دے اندر روئے، جیڑا رب دے یار دی محبت دے اندر روتا ہے، رب کائنات نو وہ بندہ بڑا پیارا لگنا ہے۔ آدم چشتی بولیا کہنے لگا عاشق دا کم رونا بن رویو نہیں منے زوری اوے دل روے ہمیں اکھیاں رونے
وچ عشق دے رون ضروری تے کوئی روندا دیدار دی خاطر اور کوئی روندا وچ حضوری آسم عشق وچ رونا پیندا بھاویں وصل ہوئے یا دوری میرے پیارے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں آؤ میں الترغیب و ترغیب وچوں ایک اور حدیث پاک پڑھتا جاؤں امام منذری رحمت اللہ کے تعالیٰ علیہ حدیث پاک لے کے آئے نے آپ نے فرمایا میرے آقا کریم علیہ السلام دی بارگاہ دے اندر ایک شخص آ گیا لجپال کریم آقا دی بارگاہ دے اندر ایک بندہ آ گیا آ کے عرض کرتا ہے لجپال آقا فلاں بندہ فوت ہو گیا ہے سونے اس دی نماز جنازہ پڑھا دیو میرے آقا کریم علیہ السلام دی بارگاہ چاہ کے کہنے لگے سونیا نماز جنازہ پڑھا دیو حج کول حضرت پیارے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ کھلوتے ہوئے حضرت فاروق اعظم عرض کر دیں یا رسول اللہ او بندہ جڑا فوت ہو گیا ہے او دی نماز جنازہ نہ پڑھایا جے آقا نہ پڑھایا جے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا او دی نماز جنازہ کیوں نہ پڑھا حضرت فاروق اعظم جلالی بندے شن آقا کریم علیہ السلام دی بارگاہ چرد کر دیں سونیا بندہ بڑا گناہگار تے سیاکار سی آقا بڑا گیا گناہگار سونیا بہت زیادہ گناہگار بندہ سی سونیا دی نماز جنازہ نہ پڑھایا جے آقا نماز نہ پڑھایا جے حضرت پیارے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدو اتنا فرمایا حضرت پیارے کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر وہ بندہ جڑا آیا سی کہنے لگا سونیاں بے شک وہ گناہگار تے سیاکار سی لیکن پچھلی راتی تسی ویکھیا سی اور رات دے ٹائم اسلامی سرحداں تے کھلو کے پہرا پیا دے رہا سی سونیاں گناہگار ہے بے پاویں گناہگار سیاکار ہے لیکن آقا تسی ویکھیا نہیں سی وہ پہرا دے رہا سی محبت نہ بولیا کرو یار سبحان اللہ سرکار دا فرمان سنا رہے ہیں ڈٹ کے بولیا کرو خوش ہو کے بیان سنیا کرو لباں تے مسکراہٹ رکھیا کرو آقا تسی ویکھیا نہیں اور رات نو پہرا پیا دیندا سی میرے پیارے کریم آقا علیہ السلام رحمت کائنات نبی صلی اللہ علیہ وسلم آپ نے جدو اتنی گل سنی فوراً میرے کریم آقا علیہ السلام دی بارگاہ دے جنازہ لے کے آندا گیا میرے آقا کریم علیہ السلام نے اس گناہگار اس بندے دی نماز جنازہ پڑھائی ہے میرے آقا نے نماز جنازہ پڑھا دیتی میرے آقا نے فرمایا عمر تیرا دھیان گناہاں والے پاسے وے میرا دھیان نیکیاں والے پاسے ہے میرا دھیان جلالی بندے بھی تو ہوندے نا حضرت جنگ بدر ہوئی نا جدو جنگ بدر حضرت فاروق نبی پاک علیہ السلام مشورہ منگن لگے فرمایا میرے صحابہ جڑے قیدی نے انہاں دا کی کریے مشورہ دیو کی کرنا چاہیے فدیہ لے لیے آزاد کر دیے قتل کر دیے مار دیے کی کریے حضرت ابوبکر صدیق کہنے لگے سونیا انہاں کولوں فدیہ لے لیے تے انہاں نوں آزاد کر دیے پیارے فاروق اعظم بولے کہنے لگے سونیا میرا دل کردا ہے پیا سونیا انہاں دیاں توڑاں لا دینیاں چاہیدیاں نے انہاں نوں قتل کر دینا چاہیے انہاں دا سر تن تو جدا کر دینا چاہیے حضرت پیارے عمر فاروق رضی اللہ تعالی اتنے جلالی سن تو جدوں صلح دا واقعہ ہویا صلح حدیبیہ دا نبی پاک علیہ السلام عمرہ کے نواز جو کہ حضرت عثمان پاک نو بھیجیا سی تے پہلے نبی پاک نے حضرت عمر فاروق نو فرمایا سی فرمایا عمر تو جا عرض کی تھی سونیا میں گیا تے لڑائی ہو پینی ہے میں گیا تے یا بابو ریل میں تے یا بابو جیل میں ہن چھڈنا کوئی نہیں جے میں پھر گیا نا تے میں معافی کو نہیں جی دینی کسے نو تے سونیا عثمان پاک نو بھیجو انہاں دے اوتے رشتہ دار بھی نے
تے جدو حضرت عثمان پاک گئے تے کافر مشرکین کہنے لگے عثمان نبی تیرا ایتھے کوئی نہیں، او کعبہ جے طواف کرنا ہے تے کر لے، تیرے واسطے اجازت ہے، تیرا نبی نہیں آ سکدا۔ حضرت عثمان پاک نے فرمایا اپنے نبی تو بغیر کعبے دا طواف کر داواں یہ ہو سکدا نہیں، میں اپنے مصطفیٰ تو بغیر تے کعبے دا طواف بھی نہیں کرنا۔ تو دسن دا مقصد ہے حضرت پیارے فاروق اعظم کی کہنے لگے سونیا میں معافی، میں گیا تے پھر لڑائی ہونی ہے۔ ایک جلالی نبی پاک علیہ السلام دے صحابی سن، پیارے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں پیارے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ عرض کر دینے لجپال کریم آقا اسی نماز جنازہ نہ پڑھایا جے، ایک گناہ میرا ماں پیوں ویکھے تے دیوے دیسی نکالا او ایک گناہ میرا اللہ ویکھے تے پردے پاون والا۔ میرے آقا کریم علیہ السلام نے نماز جنازہ پڑھائی، نماز جنازہ پڑھانے تو بعد میرے آقا اس صحابی دی چار پائی دے کول بیٹھ گئے نے، جدو چار پائی اٹھا کے قبر دے کول لے کے آنی اجے میرے آقا دے غلام نو دفنایا، میرے آقا قبر دے کول بیٹھے ہوئے نے۔ نماز جنازہ حضور نے خود پڑھائی تے کریم آقا علیہ السلام نبی کریم علیہ السلام قبر دے کول بہ گئے اور جدو مٹی پان لگے نا، مٹی پان لگے قبر تے، حدیث چاہتا ہے کہ نبی پاک علیہ السلام نے آپ خود اپنے ہتھاں دے نال 3 واری مٹھیاں بھر کے مٹی پائی، 3 واری مٹی پائی۔ اور تسی بھی مٹی پان جاندے ہو، 3 دفعہ سنت ہے قبر تے مٹی پاؤ 3 دفعہ، تو او اے 3 دفعہ جدو مٹھی پار کے مٹی سٹ دیو نا قبر تے، پھر اے پڑھیا کرو، پہلی بوک پڑھیا تے پڑھنا منہا خلقناکم، دوسرا پڑھیا تے وفیہا نعیدکم، تیسرے تے ومنہا نخرجکم تارتن اخری، اے پڑھیا کرو۔ تے اے 3 مٹھیاں پر کے مٹی قبر تے پانا نبی پاک علیہ السلام دی سنت ہے۔ اس تو بعد تسی جنی مرضی سٹ دے رہو، پہلے تے سنت ادا کرو نا۔ تے میرے کریم آقا علیہ السلام نے مٹھی پاری 3 واری تے قبر تے پا دیتی، تے میرے پیارے کریم آقا علیہ السلام نے قبر والے نو مخاطب کر کے فرمایا اے میرے غلاماں ان لوکاں دیاں نظرات توجہ کریا جے، میرے آقا دے فرمان، میرے آقا کریم علیہ السلام دے لفظ جملہ سنیا جے، میرے آقا کریم علیہ السلام دا غلام اج منامن قبر دے اندر مٹی دے تھلے، اج قبر دے اندر میرے نبی دا غلام موجود ہے۔ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اے میرے غلام لوکاں دیاں نظرات تیری برائیاں والے، میری نظر تیریاں نیکیاں والے، میری نظر تیریاں نیکیاں والے۔ پھر حضرت پیارے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ بول پے سونیاں نیکیاں وال نظر کیویں آ گئی، ایتے بڑا گناہگار سی۔ میرے آقا نے فرمایا عمر رہن دے، او سانو رہن دے، انجی رہن دے۔ حضرت پیارے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ میرے کریم آقا علیہ السلام نے فرمانے تو بعد میرے آقا کریم علیہ السلام نے حضرت فاروق اعظم نے فرمایا اے عمر جیڑا بندہ جہاد کردا ہے رب العالمین او دے نال جنت دا وعدہ فرما لیندا ہے۔ فرمایا جیڑا جہاد کردا ہے رب العالمین او دے نال جنت دا وعدہ، حالانکہ انہیں پیرا دیتا سی صرف 1 رات، لیکن نبی پاک علیہ السلام نے او دے گناہاں وال نہیں ویکھیا۔ میرے آقا کریم علیہ السلام جنازہ پڑھایا، مٹی پائی تے مخاطب فرمایا، میرے آقا انہیں نال گلاں پہ کر دینے۔ معلوم ہویا رب دی راہ وچ پیرا دینا اتنا بڑا اجر ہے تے نبی پاک علیہ السلام خود تشریف لے آتے ہیں۔ نبی پاک علیہ السلام
خود تشریف لے آندے نے. اس واسطے میں کہنا نہ جب تلک پرامر ہو عالم خدا گواہ ہے جہاد ہوگا جہاد ہوگا جہاد ہوگا جہاد ہوگا. اینا تے کہہ سکتے ہو کہ نہیں؟ پچھلے جمعے میں یہ شعر پڑھیا ہوں تو تمہیں یاد ہو جانا چاہیے. چلو ایک لفظ یہ تو تم پڑھ ہی سکتے ہو. آخو جہاد ہوگا جہاد ہوگا جہاد ہوگا جہاد ہوگا جہاد ہوگا جہاد ہوگا. پڑھو گے تے مزہ آئے گا, گل بنے گی. جہاد ہوگا جہاں. پورا شعر میں تواڈے سامنے نہیں پڑھتا, بس اینا ہی پڑھنا وا تے ذوق پیدا کر دیو. جہاد ہوگا جہاد ہوگا جہاد ہوگا جہاد ہوگا جہاد. میرے پیارے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں, آؤ میں نبی پاک علیہ السلام دا اگلا فرمان سناتا جاؤں. میرے آقا کریم علیہ السلام نے فرمایا ایک تیر دی وجہ تو 3 بندیاں نو اللہ پاک جنت میں داخل فرما دے گا. کنے تیران دی وجہ تو؟ اے حدیث پاک مشکات وچ بھی ہے, نسائی وچ بھی ہے, ابو داؤد وچ بھی ہے, ترمذی الترغیب والترہیب اور ابن ماجہ شریف کے اندر بھی موجود ہے. فرمایا ایک تیر دی وجہ تو 3 بندے جنت میں جان گے. ہن تے تیراں دا دور نہیں رہ گیا نا, ہن تے گولیاں دا, میزائلاں دا, بمب ہیں. تو تیر دا کیویں نبی پاک نے فرمایا تیر بنان والا ایک, فرمایا تیر پکڑانے والا 2, تے جیڑا تیر استعمال کر رہے یعنی تیر چلانے والا. فرمایا اے 3 بندے ایک تیر دی وجہ تو رب انہاں نوں جنت عطا فرما دے. نبی پاک علیہ السلام دے صحابہ دا کیسا جذبہ, جدو پیارے کریم آقا علیہ السلام اتنی فضیلتاں بیان کر رہے نے, پیارے کریم آقا علیہ السلام اتنا اجر و ثواب بیان کر رہے نے, تو پھر ایمان نہ دسیا جے جدو اینا اجر حضور نے دس دیتا تو پھر نبی پاک دے صحابہ دا جذبہ کیسا ہوئے گا؟ پھر کریم آقا علیہ السلام دے صحابہ دا جذبہ کیسا ہوئے گا؟ جنگ احد دے اندر نبی کریم علیہ السلام نے اعلان فرمایا ہاتھ تلوار پکڑی تو پیارے کریم آقا علیہ السلام نے فرمایا میرے صحابہ اس تلوار دا حق کون ادا کرے گا؟ اس تلوار دا حق کون ادا کرے گا؟ تو نبی پاک علیہ السلام دے ایک صحابہ ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے. ابو دجانہ کھڑے ہوئے, عرض کی تھی سونیا میں اس تلوار دا حق ادا کرانگا. یہ عرض کی تھی سونیا تو خدا دی قسمیں معارج النبوت پڑھ کے بیکھو, مدارج النبوت پڑھ کے بیکھو, ضیاء النبی پڑھ کے بیکھو, سیرت دیاں تقریباً تمام کتاباں دے اندر تو انہوں یہ بات ملے گی. حضرت ابو دجانہ نے تلوار پھڑی تو پھر ٹرندہ انداز کیسا سی, اس طرح باواں پھیلا کے ٹرے. انج روایات وچ آندا اس طرح اے نبی پاک علیہ السلام دے صحابی دا انداز ایویں ٹردے نے پے, جو بندہ دہشت نال نہیں ٹردا اس طرح باواں پھیلا کے نبی پاک علیہ السلام دے غلام ٹردے نے. تے نبی پاک علیہ السلام نے ویکھ کے فرمایا انج ٹرنا اللہ نو پسند تے نہیں لیکن اس مقام تے رب نو پسند ہے. اس مقام تے رب نو فرمایا آکڑ کے ٹرنا, باواں پھیلا کے ٹرنا تکبر دی نشانی ہے, غرور دی نشانی ہے. فرمایا اس طرح ٹرنا رب نو پسند نہیں, لیکن اس مقام تے جس مقام تے ابو دجانہ ٹردا ہے نا پیا, فرمایا اللہ نو بڑا پسند ہے. ولا تمشی فی الارض مرحا, سورہ لقمان پڑھ کے دیکھنا. رب کائنات نے فرمایا
آکڑ کے غرور نال تکبر نال ٹرنا ایتھے ٹرو پاکستان دے لاہور پشاور سیالکوٹ گجرانوالا جتھے ٹرو گے آکڑ کے ٹرو گے رب نو پسند نہیں لیکن ایک جگہ ہو رہے جتھے آکڑ کے ٹرو گے نا تے ثواب ہی ثواب ہے خانہ کعبہ دا طواف کر دیاں خانہ کعبہ دا طواف کر دیاں پہلے 3 چکران جنہوں رمل کہندے نے نبی پاک علیہ السلام دی سنت انج آکڑ کے ٹرنا پیارے کریم آقا علیہ السلام فتح مکہ کے موقع تے میرے کریم آقا علیہ السلام دے صحابہ کرام خانہ کعبہ دا طواف پہ کر دینے صحابہ کرام نو بخار سی میرے آقا کریم علیہ السلام نے فرما میرے صحابہ کمزور نہیں وکھانا اپنے آپنوں اس طرح باواں پھیلا کے ٹرنا ہے آکڑ کے ٹرنا ہے تاکہ دشمن نو پتہ چل جائے محمد عربی دے غلام جان وچ بھی آلہ نے ایمان وچ بھی آلہ نے فرمایا میرے صحابہ آکڑ کے ٹرو تاکہ غلام جڑا تاکہ کافر جڑے نے او سانو کمزور نہ سمجھن انج جو صحابہ آکڑ کے ٹرے نا پاویں صحابہ بیمار سی لیکن کافراں نے جدوں ویکھیا انہاں کہ بھائی یہ بڑے طاقت والے جی ہاں یہ بڑے پہلے 3 چکراں دے اندر اس طرح آکڑ کے ٹرنا ہے سنت مصطفیٰ ہے رب دی بارگاہ کیتی یا اللہ پاکستان انج ٹر سکنے ہیں فرمایا نہیں یا اللہ ایتھے فرمایا ایتھے تے میرے محبوب ٹریا ہے نا ایتھے تانوں اجازت ہے ایتھے تانوں بلکہ انج ٹرنا ایتھے ثواب ہے انج ٹرنا ایتھے ثواب ہے اعلیٰ حضرت فرما دے رہے حرم کی زمین اور قدم رکھ کے چلنا ارے سر کا موقع جانے والے حرم کی زمین اور قدم رکھ کے چلنا ارے سر کا موقع ہے یو جانے والے میرے آقا کریم علیہ السلام دے پیارے غلاموں حضرت ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے میرے مصطفیٰ کریم آقا علیہ السلام دے ہاتھ مبارک کی جو تلوار پکڑی انج باواں پھیلا کے آکڑ کے ٹر دینے پہ اور یہ بھی کتاب دے اندر الفاظ موجود نے ایک لال رنگ دا انج کپڑا لے کے نا ٹاکی تے اپنے سر نو انج بن لئی انج کر کے نا حضرت ابو دجانہ نے انج بن لی تے ہاتھ وچ تلوار پکڑی اس طرح لال کپڑا بن کے نا ٹاکی بن کے سر نو تے پھر میرے نبی دا غلام جدو اتریا نا میدان دے اندر پھر گاجر مولی دی طرح کافراں نو فرنار کردا جا رہا ہے اے ہے نبی پاک علیہ السلام دے صحابہ دا جذبہ جہاد شوق شہادت اس طرح لڑدے لڑدے اپنی جان اپنے مالک دے حوالے کر دی مقام شہادت ملے اے نبی پاک علیہ السلام اور بدر دے مقام تے بھی اس طرح ہویا ایک صحابی کھجوراں پہ کھا رہے سن عرض کی تھی سونیا میں لڑاں گا تو کتھے جاواں گا فرمایا جنت وچ خدا دی قسمیں جڑیاں ہاتھ وچ کھجوراں پکڑیاں سی وہ بھی نہیں کھادیاں کھجور سٹ دتیاں کھجوراں اس ٹائم میدان جہاد وچ جا کے لڑ دینے پہ اور لڑدیاں لڑدیاں اپنی جان اپنے مالک دے حوالے کر دیتے ایسے ایسا نبی پاک علیہ السلام دے صحابہ دا جذبہ حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ نمی شادی ہوئی پہلی رات حضرت حنظلہ دی پہلی رات اور مقاربت اختیار کر چکے نے ادھروں آوازہ آیا یا دوسری روایت دے اندر آندا ہے کہ حاطف غیبی تو آواز آئی کہ سونے کریم آقا علیہ السلام نے جہاد واسطے بلایا ہے یہ واسطے بلایا ہے اے نبی پاک علیہ السلام دے صحابہ دا جذبہ سی آواز آئی پیارے کریم آقا علیہ السلام نے جہاد واسطے بلایا ہے احد دی تیاریاں ہو رہی نے تے پیارے حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ اپنی بیوی دے نال مقاربت کرنے تو بعد آپ نے غسل بھی نہیں کیتا تلوار پکڑی تے جلدی دے نال میرے آقا کریم علیہ السلام دی بارگاہ دے اندر حاضر ہو گئے آندے نے ایک واری محبوب بلاوے تے اسی سر نو پیری بنائیے وہ جان منگے
باویں شہک دیا مری جائے یاری نہ لائے اوے آزم یاری نہ لائے جے لائے تے توڑ نبھائے میرے پیارے کریم آقا اسلام دے پیارے غلاموں جناب حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ غسل بھی نہیں کیتا ہاتھ دے اندر تلوار پکڑ کے میدان احد جا گئے نے معارج النبوت پڑھ کے ویکھ لیا مدارج النبوت دا مطالعہ کر کے ویکھ لیا سیرت دیاں کتاباں دے اندر تینوں یہ واقعہ مل جائے گا اج میدان احد دے اندر لڑدیاں اے جناب حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ آپ شہید ہو گئے نے اج جنگ تو بعد آپ دا لاشا نظر نہیں آ رہے ہو میرے کریم آقا علیہ السلام دے کول صاحب آیا گئے سونیا حضرت حنظلہ دا لاشا نظر نہیں آ رہے ہو سونیا حضرت حنظلہ دا لاشا نہیں ملتا پہ ہو میرے آقا کریم علیہ السلام نے فرمایا او میرے غلاموں محمد دیاں نگاہاں نال ویکھو میریاں نظراں ویکھ دیاں نے پیاں زمین تے آسمان دے درمیان وچ فرشتے حضرت حنظلہ نو غسل پہ دے رہے نے حضرت حنظلہ نو غسل پہ دے رہے ہیں حضرات گرامی غسل تو بعد فرشتے جدو غسل دے رہے ہیں کی مقام تے مرتبہ آئے گا غسل تو بعد ایک صحابی کہنے ہیں جدو حضرت حنظلہ دا لاشا نظر آیا ظاہر ہوئے آئے میں چلتا حضرت حنظلہ دے لاشے دے کول گیا جا کے ویکھیا کیے حضرت حنظلہ دے والا وچوں پانی ٹپکن دا نظر آ رہا سی پانی ٹپکتا نظر آ رہا اور جا کے پھر انہوں نے نبی پاک علیہ السلام نے بھی دسیا پھر تصدیق کی تھی تے پتہ چلیا کہ حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ اس حالت وچ آئے سان اس واسطے تاں کر کے فرشتیاں غسل کیتا نبی پاک دے غلامہ میں نہیں رب کائنات نے فرشتے ٹور دیتے تائیوں حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ دا ایک لقب مشہور ہو گیا اس تو بعد غسیل الملائکہ کی لقب مشہور ہویا غسیل الملائکہ یعنی او نبی دا غلام جنہاں نو فرشتیاں نے غسل دیتا ہے جنہاں نو فرشتیاں نے غسل دیتا اس کے ہوتے بڑے واقعات نے بڑی روایات نے میں انہوں علیحدہ بیان کرنا چاہتا سا موضوع نو کہ اگلے جمعے میں رکھاں گا تے تو انہوں تفصیل دے نال ذرا اس طرح دے واقعات سناواں گا کہ جنہاں وچ نبی پاک دے صحابہ دا جذبہ جہاد نظر آندا ہے شوق شہادت نظر آندا ہے لیکن چونکہ حضرت ابراہیم علیہ السلام دا بھی ذکر خیر کرنا ہے تو انشاءاللہ اگلے جمعے حضرت سیدنا ابراہیم علیہ السلام دا ذکر خیر کریں گے اللہ تبارک و تعالی دی پاک بارگاہ دعا ہے کہ رب العالمین ساڑھے دلان دے اندر بھی جذبہ جہاد پیدا فرمائے شوق شہادت پیدا فرمائے اور جڑے ساڑھے مسلمان فوجی پرا اسلامی سرحداں تے رہ کے ساڑھے ملک و قوم دی حفاظت کر رہے ہیں ساڑھیاں ماواں بہناں بیٹیاں دی عزتاں دیاں حفاظتاں کر رہے ہیں اللہ تعالیٰ دی پاک بارگاہ دعا ہے کہ رب العالمین ہر قدم تے انہاں دی حفاظت فرمائے اللہ پاک کامیابی اور کامرانی نصیب فرمائے وما علیہ الا البلاغ